اسیں آئے ہاں جی اپنے کھیتاں دی طرف۔ ایتھوں کڈھاں گے اپنی فصل دے وچوں ڈیلا، ندین اور جیہڑا وی گند شند ہے وے، جیہڑا پیلی دے وچ جمع ہو گیا اور اوہنے چاول دی فصل دی جیہڑی ہے نا، اوہ جناب حالت خراب کر دتی، اوہنوں کیڑا لگن دا جیہڑا نا خدشہ ہے۔ تے میں تے ہادی آئے آں تے اسیں کراں گے جی اپنی فصل دی صفائی۔ جی ہادی صاحب۔ چلیں۔ فصل دے وچ کی کی اپنا جمع ہو گیا؟ جی، بہت زیادہ کیڑے وغیرہ اور گندگی جمع ہوئی ہے۔ چلو جی، اگر فصل دی بروقت احتیاط نہ کیتی جائے، اوہدے چوں گند گند نہ کڈھیا جائے تے فصل جیہڑی ہے، اوہ بیکار ہونا جیہڑی نا شروع ہو جاندی ہے تے اوہدے اندر بہت سارے جیہڑے نا مسائل پیدا ہو جاندے نیں۔ جھاڑ جیہڑا ہے اوہ گھٹ لگدا ہے فصل دے وچ، منجراں دے وچ جیہڑی نا اوہ جان نہیں رہندی۔ تے ایس واسطے صفائی کرنی جیہڑی نا بڑی ضروری ہے۔ ایدھر تسیں دیکھ سکدے ہو کہ کجھ فصل دے جیہڑے بوٹے نیں نا، اوہ خراب ہوئے نیں۔ لو جی، فصل دے وچوں جدوں گند کڈھی دا تے پچھے اک جھولی جیہی جیہڑی ہے نا، اوہ بنا لئی جاندی ہے تاکہ گند جیہڑا نا ایہدے وچ جمع کیتا جائے۔ تے اسیں ہن بنان ڈئے آں اوہ جھولی۔ تے ایہنوں جی اسیں کپڑے نوں ایتھوں کر لاں گے ایس طریقے دے نال، ایدھر نوں وی بینڈ۔ تے ایہہ جی بن گئی ہے ساڈی اک بہترین جھولی۔ تے چلنے آں جی ہن ایس طرف جی، ایہہ نیں کھیت جیہدے وچوں اسیں کڈھنا سی گند۔ ایہہ ویکھ سکدے ہو جی، ایہہ جیہڑا گند ہے نا، ایہنوں وچوں کڈھنا جیہڑا نا، اوہ بڑا ضروری ہوندا ہے۔ اگر ایہنوں نہ کڈھیا جائے تے فصل جیہڑی ہے، اوہ خراب ہونا شروع ہو جاندی ہے۔ ایس طرف توں اسیں تھوڑا سارا گند کڈھیا تے ہن چلنے آں اسیں اوس طرف تے اودھر وی جا کے کڈھنے آں۔ ہادی۔ جی۔ آ جاؤ، آ جاؤ۔ آ گیا۔ ہادی جی میرے نال پوری ہیلپ جیہڑی ہے اوہ کر رہے آ تے بڑا خوش ہے ہادی کہ اسیں فصل دے وچوں جیہڑا نا، ندین جیہڑا نا اوہ کڈھن آئے آں۔ ایہہ جی ندین تے جڑی بوٹیاں ہوندیاں نیں، جنہاں نوں وچوں کڈھنا جیہڑا نا، اوہ بڑا لازمی ہو جاندا ہے۔ تے دھپ وی جیہڑی ہے، اوہ وی کافی ہو گئی ہے۔ لو جی، کافی جیہڑا نا کم اوہ اسیں کر لیا تے اسیں ہن جناب ایس جھولی نوں اسیں اتاراں گے تے باقی جیہڑا کم رہ گیا، انشاءاللہ دوبارہ یا کل جیہڑا نا اوہ اسیں کراں گے۔ تے کافی جیہڑا نا اج اسیں گند فصلاں دے وچوں جیہڑا نا اوہ کڈھیا تے باقی انشاءاللہ جیہڑا رہ گیا اوہ وی انشاءاللہ کل جیہڑا نا اوہ ضرور کڈھاں گے۔ کافی کم کیتا، گرمی جیہڑی ہے اوہ کافی ہو گئی ہے تے ایس واسطے ساہ لین واسطے ایتھے بیٹھ گئے آں کہ تھوڑا سارا جیہڑا سانس ہے نا اوہ ذرا بحال کر لئیے، پسینہ ذرا تھوڑا خشک ہو جائے، کیونکہ گرمی دے نال پسینہ وی بڑا آندا ہے تے نال فصل جیہڑی ہوندی ہے نا، اوہ جدوں بازوآں نوں لگدی ہے تے بازوآں تے جیہڑی نا ہلکی ہلکی کھجلی، خارش اوہ ہونا شروع ہو جاندی ہے۔ تے اپنا جیہڑا کم رہ گیا انشاءاللہ دوبارہ کراں گے۔ کیونکہ کافی کم ہی رہندا، روز روٹین دے نال کرنا ہوندا۔ تے اج سوچیا سی تہاڈے نال شیئر وی کرنے، نال جو کجھ بنانے آں اوہ تہانوں دکھانے وی آں۔ ہادی، کافی صفائی ہو گئی ہے۔ تو جو صفائی رہ گئی، اس کا کیا کرنا ہے؟ آج کر لیں یا دوبارہ کب کرنا ہے؟ اب کل کریں گے۔ چلو جی، کل انشاءاللہ دوبارہ جو ہے نا وہ صفائی کرنے کے لیے یہاں ہم آئیں گے، تاکہ فصل میں جو ہلکی پھلکی جڑی بوٹی رہ گئی ہے نا، اس کا صفایا جو ہے نا وہ بروقت کیا جائے، تاکہ فصل کو کسی قسم کا جو ہے نا وہ مسئلہ نہ بنے۔ ایہہ نیں جی ساڈے صدیق بھائی، تے ماشاءاللہ بڑے اچھے کسان نیں، تے ایہہ آ رہے نیں اپنی فصلاں دی طرفوں، تے پچھنے آں کہ ایہہ کی کر کے آئے نیں اور کنی دیر توں لگے ہن ادھر کم۔ السلام علیکم صدیق بھائی۔ وعلیکم السلام جناب۔ جناب، کی حال اے؟ ٹھیک ٹھاک، شکر ہے۔ کدھروں آ رہے ہو؟ پیلی چوں آئے جناب۔ کی کر رہے ہو پیلی ول؟ سپرے کرن ڈئے جی۔ ماشاءاللہ، تے کنیاں کلیاں نوں سپرے کیتی جے؟ کیتی جے پنجاں نوں۔ پنجاں کلیاں نوں؟ ہاں جی۔ تے کنا ٹائم لگ جاندا اک کلے نوں؟ تقریباً گھنٹہ لگ جاندا سر۔ گھنٹہ اک لگ جاندا۔ تے کاہدے واسطے سپرے کیتی جے؟ ایہہ تیلے واسطے، بیماری واسطے، پھل واسطے۔ اچھا، اچھا، یعنی ایہدے نال تیلا جیہڑا وے، ایہہ ختم ہوئے گا، جیہڑی فصل نوں بیماری لگی اوہ ختم ہوئے گی۔ بالکل۔ تے فصل جاندار ہوئے گی۔ جاندار ہوئے گی۔ بالکل ٹھیک ہے جی۔ ایہہ تہانوں دکھانے آں جی ایہناں دی مشین، ماشاءاللہ جی، ایہہ ایہناں دی مشین ہے تے ایہہ چلدی ہے پٹرول دے اوپر۔ تے بڑا جناب اپنا کم جیہڑا نا ایہدے نال جلدی ہوندا ہے۔ ایہدے نال اک چھوٹا جیہا جیہڑا ہے نا جنریٹر، ایہہ اوہ لگا وے تے ایہہ وے جناب ایہدا سیلف، تے ایہدے نال ہی اپنا آن آف ہوندی ہے۔ صدیق بھائی، اگے تے ہوندی سی اوہ ہتھ والی مشین جیہڑی اسی چلانے ہاں۔ بالکل، بالکل۔ تے ہن جیہڑی ایہہ مشین ہے، ہاں جی، بڑی جدید مشین ہے۔ ہاں جی، بالکل۔ تے ایس مشین دا کی فائدہ، ساڈے ناظرین نوں دسو ذرا۔ ایس مشین دا سر جی فائدہ ہی فائدہ، اوہدے نال اک کلا کرنا، دیہاڑی چ ایہدے نال 10 کرنے نیں۔ ہاں جی، بالکل ٹھیک ہے جی۔ کہہ رہے نیں اوس مشین دے نال، اوہ جیہڑی ہتھ والی ہینڈ پمپ والی ہے، اوہ اک تے بازو تھک جاندے نیں تے دوسرا جی ٹائم بڑا لگدا وے۔ تے کہہ رہے نیں ایہدے نال جیہڑی ہے، دیہاڑی دے اسی 10 کلے سکون نال کر لینے آں تے کم وی سوکھا ہوندا ہے تے مک وی جلدی جاندا ہے۔ تے بڑی مہربانی جی، شکریہ، thank you. دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔ اللہ حافظ۔